مک گئے شوق اڈاریاں دے، میں بے اعتباریاں کر نہیں۔ مینوں پھڑکدا ویکھ کے پنجرے وچ بے درد شکاری ڈر نہیں۔ کیا بات۔ پابند ہاں تیریاں مرضیاں دا، میرے مگر انیندرے جر نہیں۔ رہساں عمر دی قید نبھیندا منظار، کٹ میں مجبور دے پر نہیں۔ کیا بات۔ آہدا اے، ایہہ کون ہووے جیہڑا مر گیا ہے؟ گل عام آئی ہر بازار اچ۔ کوئی بیلی وارث بندا نہ، ایڈی خلقت دے انبار اچ۔ تے بندہ کوئی نہ جیہڑا ہووے آ، اوہدے کفن دفن دے یار اچ۔ کجی پئی آ لاش لاوارث دی، اوہدے سجن دے وسدے شہر اچ۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ بس ایہو۔ مڈھوں نگھیاں تان کے سیں گئے۔ نہ خبر لئیو نے اجڑیاں دی، انج نیندراں مان کے سیں گئے۔ کیا بات ہے۔ او بیمار جو ہاں موتاں ہی پاروں، میری مرض سنجان کے سیں گئے۔ ونج جدن عباس میں سد مارے، او تاں جگ دی جان کے سیں گئے۔ اس مغرور دے ہتھ نہ ممدا، میرے بخت نہ گھٹے ہوئے ہوندے۔ بھلا اس دی چوگ تے پھسدا ہاں منہ، میرے بخت نہ بٹے ہوئے ہوندے۔ میں ہن وی ہمت وکھا سکنا، میتھے جال نہ سٹے ہوئے ہوندے۔ سنے پنجرے جلیل میں اڈ ونجاں ہا، میرے پر نہ کٹے ہوئے ہوندے۔ اوئے۔ اج قسمت آندئی ماری کوئی نہ بولی سائیں پاؤ۔ تے سچی پچھیں جے سجن شریک دی گل، مینوں لگدی اے گولی سائیں پاؤ۔ تے تینوں اگے وانگوں ٹھپ ٹھپ کے میں تاں دیساں لولی سائیں پاؤ، پر اگ لا پلنگ سرہانیاں نوں، ہے حاضر جھولی سائیں۔ دکھی پیندا اے، ایہدے پیار دے گلشن کھل ویندن۔ تے ایہدے ہک ہک سوٹے نال ان گن سمندر ٹھل ویندن۔ تے تیں بے وفا نال سرگٹ چنگی۔ او جٹ سکون آرام تے مل ویندا اے، بھاویں ہوٹھاں نال تے لگ ویندی اے، بھاویں سڑ جگر تے دل ویندا اے۔ زندگی گل کر بہسیں، بن ونجیا درد سیاݨا۔ کیا بات۔ تے جداں کہیں بھائیوال دی گیݨ اچ کوئی نہیں، تیرا روز تلیندیا رہݨا۔ تے رل رل کے سنگت دے دل دے وچ، او توں اج کوئی نہیں اجݨ سماݨا، ہتھوں رہندا وقت دے نکل گیا اوئے، جلیں اپݨیاں آپ مکاݨا۔ کیا بات۔ بے شک سجن بلا نہیں، تے توں سجن اے تیری منت کرینا، بندے تریے دے پیر نہ پا نہیں۔ تے کوئی سوچ تے سہی میں منظر ہاں۔ او میری بنی اے عزت ونجا نہیں، آخر میں اس گھمن چ وسنا اے، میری ایں توں دور۔ بے شک سجن بلا نہیں، تے توں سجن اے تیری منت کرینا، بندے تریے دے پیر نہ پا نہیں۔ تے کوئی سوچ تے سہی میں منظر ہاں۔ او میری بنی اے عزت ونجا نہیں، آخر میں اس گھمن چ وسنا اے، میری ایں توں دور۔ اے سرگٹ شوق یا عادت نہیں، فکرات مٹیندی اے تاں پینا۔ ادھی رات دے ستے ویلے نوں تیری یاد ستیندی اے تاں پینا۔ کیا بات۔ تے تیری یاد دے وچ غمگین ہو کے او ڈوگھے سوچ سچیندی اے تاں پینا۔ مڑ سجن اختر نوں ملنا کوئی نہیں اے، عمر گھٹیندی اے تاں پینا۔ میرا جگر چھڑیندا ای لائے ونج۔ تے ان گنت ہن تیر نشانیاں دے، ودا روہ جھلیندا ای لائے ونج۔ اے تاں ہولیاں بھاریاں سنگتاں دے، ودا وزن کریندا ای لائے ونج۔ احسان اختر دا نہ سمجھیں، بنا لالچ دیندا ای لائے ونج۔ زندگی گل کر بہسیں، بن ونجیا درد سیاݨا۔ کیا بات۔ تے جداں کہیں بھائیوال دی گیݨ اچ کوئی نہیں، تیرا روز تلیندیا رہݨا۔ تے رل رل کے سنگت دے دل دے وچ، او توں اج کوئی نہیں اجݨ سماݨا، ہتھوں رہندا وقت دے نکل گیا اوئے، جلیں اپݨیاں آپ مکاݨا۔ کیا بات۔ دکھی پیندا اے، ایہدے پیار دے گلشن کھل ویندن۔ کیا بات۔ تے ایہدے ہک ہک سوٹے نال ان گن سمندر ٹھل ویندن۔ تے تیں بے وفا نال سرگٹ چنگی۔ او جٹ سکون آرام تے مل ویندا اے، بھاویں ہوٹھاں نال تے لگ ویندی اے، بھاویں سڑ جگر تے دل ویندا اے۔ مڈھوں نگھیاں تان کے سیں گئے۔ نہ خبر لئیو نے اجڑیاں دی، انج نیندراں مان کے سیں گئے۔ کیا بات ہے۔ او بیمار جو ہاں موتاں ہی پاروں، میری مرض سنجان کے سیں گئے۔ ونج جدن عباس میں سد مارے، او تاں جگ دی جان کے سیں گئے۔ بے شک سجن بلا نہیں، تے توں سجن اے تیری منت کرینا، بندے تریے دے پیر نہ پا نہیں۔ تے کوئی سوچ تے سہی میں منظر ہاں۔ او میری بنی اے عزت ونجا نہیں، آخر میں اس گھمن چ وسنا اے، میری ایں توں دور۔ اج قسمت آندئی ماری کوئی نہ بولی سائیں پاؤ۔ تے سچی پچھیں جے سجن شریک دی گل، مینوں لگدی اے گولی سائیں پاؤ۔ تے تینوں اگے وانگوں ٹھپ ٹھپ کے میں تاں دیساں لولی سائیں پاؤ، پر اگ لا پلنگ سرہانیاں نوں، ہے حاضر جھولی سائیں۔ اے سرگٹ شوق یا عادت نہیں، فکرات مٹیندی اے تاں پینا۔ ادھی رات دے ستے ویلے نوں تیری یاد ستیندی اے تاں پینا۔ کیا بات۔ تے تیری یاد دے وچ غمگین ہو کے او ڈوگھے سوچ سچیندی اے تاں پیناں، مڑ سجن اختر نوں ملنا کوئی نہیں اے، عمر گھٹیندی اے تاں پیناں۔ اے مک گئے شوق اڈاریاں دے، میتھے بے اعتباریاں کر نہیں۔ مینوں پھڑکدا ویکھ کے پنجرے وچ بے درد شکاری ڈر نہیں۔ کیا بات۔ پابند ہاں تیریاں مرضیاں دا، میرے مگر انیندرے جر نہیں۔ رہساں عمر دی قید نبھیندا منظار، کٹ میں مجبور دے پر نہیں۔ کیا بات۔ آہدا اے، اے کون ہووے جیہڑا مر گیا ہے؟ گل عام آئی ہر بازار اچ۔ کوئی بیلی وارث بندا نہ، ایڈی خلقت تے اندار اچ۔ تے بندہ کوئی نہ جیہڑا ہووے آ، اوہدے کفن دفن دے یار اچ۔ کجی پئی آ لاش لاوارث دی، اوہدے سجن دے وسدے شہر اچ۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ بس ایہو۔ دی میرا جگر چھڑیندا ای لائے ونج۔ تے ان گنت ہن تیر نشانیاں دے، ودا روہ چھڑیندا ای لائے ونج۔ اے تاں ہولیاں بھاریاں سنگتاں دے، ودا وزن کریندا ای لائے ونج۔ احسان اختر دا نہ سمجھیں، بنا لالچ دیندا ای لائے۔